بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی میرے بھین بھراواں نوں، سجناں ساتھیاں نوں، دوستاں نوں تے ویکھن آلیاں نوں، چاہن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ ٹھیک ہے جی، تے اج دے ولاگ دے وچ نا اسیں آ گئے آں ایتھے قبرستان چ نا، اسیں لوائے دے ہن پودے گلاب دے پھلاں دے۔ گلاب جناب، گلاب دا پھل پھلاں دا بادشاہ، اوہدے اسیں لوائے دے ہن پودے۔ تے پودیاں نوں نا ہن ضرورت ہی گوڈی دی، تے گوڈی کرنی آ پہلے، فیر اوہنوں لانا جی پانی۔ آؤ تہانوں وکھانے آں تے نال کرنے آں گوڈی۔ تسیں رہنا ساڈے نال نال تے جلدی جلدی جنہاں نے ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ جلدی جلدی پہلے سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے ہن گوڈی کریے تے تہانوں وکھائیے گوڈی کیویں ہوندی ہے پودیاں دی۔ ٹھیک ہے جی، ایہہ بہت ضروری ہے کیونکہ موسم بہار سٹارٹ ہون لگا، فیر ایہدے تے پھل پین گے تے لوک جناب ایہناں نوں قبراں دے اتے پھلاں نوں پان گے، ثواب ہوئے گا سانوں وی، تہانوں وی، ویکھن آلیاں نوں وی انشاءاللہ، تے اللہ پاک وی اجر دے گا۔ آ جاؤ تے تسیں وی پودے لایا کرو مزید۔ اج کل موسم بہار ہے، پودے لانے چاہیدے نیں تے فیر بڑے سوہنے لگدے نیں جناب پودیاں دے اتے پھل پئے دے، ماشاءاللہ جی۔ ایہہ لگے آں جی اسیں گوڈی کرن، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ یعنی کہ جگہ ہوئی دی ہے خشک تے پودیاں نوں ضرورت ہے گوڈی دی تے نال پانی دی۔ ایہہ ویکھیا، ایہدے منڈھاں تے اسیں ذرا مٹی چاڑھ داں گے نا جی۔ تے کیمرہ مین آ ذرا نزدیکی توں وکھانا اینوں زوم کر کے تھوڑا، کہ ایہہ جناب پودے نوں اسیں گوڈی کر چھڑی ہے، ماشاءاللہ دور بنیا دا ایہدا۔ ہن اینوں اسیں لاواں گے پانی تے مزید پھلے گا، پھلے گا، پھل پین گے، سوہنا لگے گا انشاءاللہ۔ پودے وی دعاواں کردے جے بندے واسطے، جنی دیر کہ اوہ ہرا بھرا رہندا، خشک نہیں ہوندا۔ ٹھیک ہے جی، تے ایہہ اسیں گوڈی کرن ڈئے آں الحمدللہ۔ ایہہ ماشاءاللہ جی گوڈی ہو گئی ہے۔ ہن پودے جیہڑے نیں نا، ایہہ اگوں نویاں کونپلاں ایہناں دیاں نکلن ڈیاں نیں تے پھل وی الحمدللہ ایہناں نوں پین ڈئے نیں بہت زیادہ۔ اودھر دوسرے بھائی جیہڑے نیں نا، اوہ پانی لان ڈئے نیں۔ چیک کراؤ جی، پانی لگن ڈیا جی۔ اودھر موٹر وی چلائی دی ہے اسیں الحمدللہ، موٹر لوائی ہے بور کرا کے قبرستان دے وچ۔ ایہہ پودیاں واسطے سپیشلی کہ پودیاں نوں پانی لگے تے پھل جیہڑے نیں اوہ پین، پودے خشک نہ ہون تے خوبصورتی ودھے تے نالے قبراں دے اتے جیہڑے نیں اوہ پھل جیہڑے نیں لوک وی پان تے اسیں وی پائیے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، موسم بہار سٹارٹ ہے، ہر پاسے ہریالی ہے جی۔ چیک کراؤ پچھے ہریالی، گندم جناب، ہر پاسے ہریالی ہے، ہرا بھرا پنجاب۔ پنجاب دیاں بہاراں، پاکستان چ موسم بہار سٹارٹ ہے الحمدللہ۔ ایہہ پاکستان نوں اللہ تعالیٰ نے نعمت بخشی دی ہے کہ جناب پاکستان تے اینے موسم نیں، چار موسم نیں پاکستان چ۔ ایہہ جی موتیے دا پودا جے، موتیے دے پھلاں دے، موتیے دے پھل پیندے نیں۔ ایہدی خوشبو بہت پیاری ہے، دور دور تک پھیل جاندی ہے ایہدی خوشبو۔ ویکھو گلاب دے پھل پئے دے نیں اتے، ماشاءاللہ جی۔ ایہہ گلاب ہے، پھلاں دا بادشاہ جی۔ ایہہ ہن گوڈی کر رہے آں اسیں الحمدللہ۔ گوڈی کر کے تے اینوں پانی لانا سارے پودیاں نوں۔ تے تسیں ساڈے نال نال ہی رہنا، ویڈیو پوری ویکھنی ہے تے کمنٹ کر کے ضرور دسنا ہے کیسی لگی ہے، لائک کرنا ہے، شیئر کرنا ہے اپنے دوستاں نال۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے سانوں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے دوستو، انج گوڈی کری دی ہوندی جے۔ تسیں وی گھر پودے لاؤ تے اوہناں the care کرو، گھاہ شاہ نئیں اگن دینا، جڑیاں بوٹیاں، تے اوہناں نوں گوڈی کر کے رکھنی اے، پانی شانی ٹائم نال لانا اے۔ فیر اوہ جناب پودے ودھن گے، پھلن گے، سوہنے لگن گے تے دعاواں دین گے تہانوں۔ ایہہ ڈوڈیاں پے گئی دیاں نیں اتے گلاب دے پھلاں دیاں جی۔ ایہہ ہن پھل بننے نیں، آہستہ آہستہ پھل جیہڑے نیں نا، پودے بھر جانے نیں پھلاں نال۔ ٹھیک اے جی، پش کر لاں زوم کر کے۔ تے ساڈے ویوراں نوں چیک کراؤ جی کیمرہ مین، زوم کر کے، مٹی کنی کہ نرم ہو گئی اے جی۔ ایہدی منڈھاں نوں مٹی چاڑھ دتی اے، اک نرم ہو گئی اے، اوہدی وجہ نال پودے دیاں جڑاں جیہڑیاں نیں اوہ ودھن گیاں، وچ پھیلن گیاں، اپنی مضبوطی، یعنی کہ پودا جیہڑا نا اوہ اپنے آپ نوں کھلار لئے گا مٹی دے وچ۔ تے ایہہ ماشاءاللہ پانی لگن ڈیا دا جے، موٹر چلائی دی اے اسیں الحمدللہ ایتھے ای بور کرا کے پودیاں واسطے سپیشلی۔ تے جدوں کتے کسے نوں، ایہہ نال نلکا لایا دا، ایتھے وضو وی کر سکدا۔ ایہہ چاچے ہوری جیہڑے نیں نا، ایہہ ایہدی کیئر کردے نیں پوری قبرستان دی، پودیاں دی، تے حفاظت کردے نیں کہ بچے ایہناں نوں، پودیاں نوں خراب نہ کرن، موٹر نوں کوئی خراب نہ کرے، نلکا، یعنی کہ دھیان رکھدے نیں ایہناں دا۔ کوئی گل نئیں۔ ایتھوں نا تھوڑا جیہا ایہنوں نیواں کر۔ ایہہ موٹر چیک کراؤ ساڈے ویوراں نوں۔ ایہہ موٹر اے جی لگی ہوئی۔ تھوڑا جیہا اتھاں کر، ایہنوں پانی لنگھ جائے۔ اک ای بوٹا سبھ نال اینڈ تے رہ گیا نا، اوہنوں ایہہ اقبال دی گھوڑی لا سکدے۔ لو جی، الحمدللہ گوڈی ہو گئی جے ماشاءاللہ ساریاں پودیاں نوں، تے ہن ایہناں نوں وی پانی لگ جائے گا انشاءاللہ۔ تے پودے فیر ودھن گے، پھلن گے، سوہنے لگن گے، پھل پین گے جناب۔ پھلاں دا بادشاہ گلاب، گلاب، گلاب پھلاں دا بادشاہ۔ گلاب دے پھلاں نوں اسیں کر چھڑی جے گوڈی الحمدللہ، تے پانی لگن ڈیا، تقریباً ادھیاں نوں پانی وی لگ گیا، موٹر چلن ڈئی اے، نلکے تے وی لگے دے نیں منڈے پانی لان نال۔ 150 بوٹا اسیں لایا دا تے ماشاءاللہ بوٹے جیہڑے نیں نا ہن سارے ای ٹر پئے نیں۔ نویاں کونپلاں نکلن ڈیاں نیں، نویں پھل، تے جناب ہور مہینے کو تک نا بھر جانے نیں پھلاں نال ماشاءاللہ۔ تے کنے سوہنے لگنے نیں۔ تہانوں انشاءاللہ فیر وزٹ کراواں گے ایہدا۔ تے اج ایہناں نوں ضرورت ہی گوڈی دی، بہت ضرورت ہی، تے اک پانی دی۔ تے گوڈی لا کے تے ہن پانی لگن ڈیا۔ ماحول بنا کے پودے لگ گئے دے نیں ماشاءاللہ۔ تے ہن اللہ پاک ایہناں نوں مزید، ایہہ ودھن گے، پھلن گے، موسم بہار سٹارٹ اے۔ بہت محنت کرن ڈئے نیں ماشاءاللہ۔ ویکھو، پینٹاں پا کے لگے دے نیں کم کرن، آئے نیں چینج کر کے۔ اج سکولوں ایہناں چھٹی کیتی دی اے تے بھرپور ہیلپ کرن ڈئے دے نیں ساڈی، تے پودیاں نوں پانی لان ڈئے دے نیں، محنت کرن ڈئے دے نیں بہت زیادہ ماشاءاللہ۔ اودھر موٹر وی چلی دی اے تے نلکے نال وی پانی لان ڈئے دے نیں جی۔ بڑی محنت کرن ڈئے نیں، اللہ تعالیٰ اجر دے گا ایہناں نوں وی۔ ٹھیک اے، تے تسیں وی دعا کرنی اے تے تعاون کرنا اے، سپورٹ کرنی اے۔ اوہ لے کے جا رہے نیں بالٹیاں۔ ایہہ جی پرانے کم نلکے والے، نلکا وی بہت ضروری اے نا، موٹر چلدی تے نئیں نا رہنی۔ تے ایس واسطے کسے نے وضو کرنا ہوئے، پانی تھوڑیاں پودیاں نوں لانا ہوئے، تے نلکے توں بندہ لے سکدا پانی۔ اک واری پانی ایہناں پی چھڑیا، لیکن پانی اک واری بھر کے لگ جانا، کیونکہ دھپ بڑی پین ڈئی اے تے زمین پیاسی بڑی اے تے ضرورت اے، تے پودیاں نوں اک واری بھر کے پانی لگ جائے گا ماشاءاللہ۔ تے پودے وی جناب ودھن پھلن گے انشاءاللہ، مزید پھیلن گے، خوشبو آئے گی، پھل پین گے تے بہاراں ای بہاراں پھلاں دیاں۔ ٹھیک اے، پچھدا۔ ایدھر پودے جی وڈے نیں ماشاءاللہ، ایہناں نوں پانی دی زیادہ ضرورت اے۔ لو بئی میرے دوستو، سجنو تے بیلیو، گلاب دے پھلاں نوں اسیں کر چھڑی آ گوڈی الحمدللہ۔ تے ہن اسیں پٹھے وی وڈھنے ہن اپنے مجھاں واسطے، اوہ وی ضروری نیں۔ ہن اسیں پٹھے لگے آں وڈھن، پٹھیاں چ آ گئے آں اپنے اج سٹالے چ۔ ماشاءاللہ ایہہ پٹھے نیں ساڈے تے الحمدللہ۔ کنے کو نیں تے فیر وڈھنے ای پینے نیں، مینوں لگدا پٹھے نیں تھوڑے۔ تے چلو جی، ایہہ پا کے تے لے جانے آں اوتھے، تے جتھے نیں نا وڈے وڈے پٹھے ہوئے دے، اوتھوں پانے آں ہور پٹھے، اوتھوں وڈھ کے تے فیر پا کے تے فیر چلیے جی پنڈ نوں۔ ٹھیک اے میرے دوستو، اللہ اکبر۔ اللہ اکبر۔ پٹھے نیں تھوڑے، تھوڑے وڈھے نیں تے پٹھے زیادہ کھڑنے نیں۔ بسم اللہ الرحمن۔ لو جی، پٹھے الحمدللہ وڈھ لئے نیں تے ہن بابے ہوراں نوں بلایا پٹھے چکان واسطے۔ ایہناں کولوں پٹھے چکیے، پٹھے نیں بھارے تے پٹھے رکھیے موٹر سائیکل تے بنھ کے تے چلیے پنڈ نوں۔ ٹھیک اے سجنو، چلو جی، پھڑو بابا جی۔ چلو جی۔ ہاں؟ نہیں، نہیں، ہاں جی رکھنا اے، ہاں جی، ٹھیک۔ پچھے کرو تھوڑے جیہے۔ نہیں، ٹھیک اے، رہن دیو، ایتھے ای، ایتھے رہن دیو۔ نہیں، نہیں، صحیح اے، صحیح اے۔ آہ، تھلے رہنا چاہیدا، فیر ہلدے نہیں۔ اوہ پھڑا چھڑیو سٹینڈ مینوں۔ تے باہر تے کڈھ۔ لو بئی دوستو، اسیں جناب ہو گئے آں ویہلے ہن اپنے کم شم مکا کے سارے ای۔ تے اج دا ولاگ ایتھے ای کرنے آں اج اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا اے تے اپنے دوستاں نال، سجناں نال شیئر کرنا اے۔ سانوں تہاڈے تعاون دی بہت ضرورت اے۔ تے ٹھیک اے، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال تے ماں باپ دی کرنی اے خدمت تے نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ ٹھیک اے، فیر اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔